حکیم منظور صاحب دے جو ہے نا پبلک بہت چاہ رہی ہے حکیم منظور صاحب کو. حکیم صاحب سے میں گزارش کرتا ہوں پبلک میں جو آئے ہوئے کافی سارے لوگ بیمار ہیں اور زندگی سے بھی تنگ ہیں. سائیں اتنی تعریف نہ کرو. میں تو انہاں مریضاں دا علاج کرے نا جڑے لا علاج ہوتے گھریں آئے پائے. زندہ باد. جی جی. زندگی تو وڈے اوکھے ہوئے اس دنیا تے رہنا پسند نہ کریں دے ہوئے اگلے جہان جلتی پہنچنا چاہتے ہو. میں تو انہاں مریضاں دا علاج کرے پھر بھی گاہکاں مطمئن کرنا پوندا ہے. گاہکاں دا دوائی لوں تو مریض ہی بچ ونجے. چنگی گل نہیں. جی اس واسطے گاہکاں مطمئن کرن واسطے ابتدا کرے نا بسم اللہ الرحمن الرحیم. مہنگی کر کنک تے سستی کر حفیظ. استاد کھاوے رس گلے استانی کھاسی ایس کریم. لوگ کھاوے زردہ تے تسی کھاؤ نمکین. اساں جاؤ سعودیہ تے تسی جاؤ چین. توانو شفا دیسی رب رحیم. میں نما آیا توارے کلو حکیم. زندہ باد. میں مفت علاج کرے نہ تے توانو میں دسے نا جینو ہووے تا مروڑ چھیتی لایا ہو میرے کول خفو نہ وہ دا جو. زندہ باد. میں مفت علاج کرے اندہ ہاں تے توانو میں دسے نا جیندے ہوئے ڈیڈ وٹ دیساں پوری نہ بچی جٹ او دے کیتے چاہیے او کھڑ. میں مفت علاج کرے نا تے توانو میں دسے نا لکھ دے آؤ. جینو ہوئے نزلہ زکام دیساں پوری نہ آسی آرام قبر اجوان گزرے سی شام. جڑا علاج کرتے گیا تھک اونوں لایا ہو میرے تک جیسا کیپسول نہ ہلیسی لات اونوں دفناونا پھٹو پھٹ. میں مفت علاج کریں گا تو تمہیں بڑھے نا یہ جڑیاں تمہیں بیماریاں دسین نا انہاں دا مفید علاج جاندا دو چار نسخے یاد کر لو تمہیں اوکھے سوکھے ویلے کم آسے. اس حکیم تو نیت نہیں لبنا. تساں لائل وائی چراتا سے ارباسا دو تولے تے ایک ماسا. زندہ باد. افتتین گھوڑے کاؤڑ گلاؤ چاری جوائنی ہریران دما لیم چاسکو مصبے رمبلتاز کیسو پول باؤ بڑھیں گے ڈاچی دے سنگ. مچھر دا پتا مچھی دی ہڈی کمی دے پوچھل دے وال ٹریکٹر دے کھوسی کار دیا میگنا سبوکا کالو. مچھیاں دے سومپ تے ککلی دا دو جتے کو کنی ڈھاکو کی تے پھول اچھے مرنی مری قبیلہ کان پھرول ونیان مولتی جات. زمین دے تارے عثمان دے چھوڑے جیون بوٹی عشق پیچا ڈاچے نہ مکھون سمندر جھاگ رینج کے دی گندال اسو دی پھومنے گنگلو دی جوتی پیو تیر تکھلا ماں تیر دی بوتی. ملکون توڑ متوڑ ہری چاند گوپی چاند اچھے ٹماٹر تو دوائی بناواں دا طریقہ انہیں سب دوائیاں نو کوٹ پھاڑتے کھرل کر کے 1 لیٹر سومی سائڈا نہ 10 لیٹر پولو ٹری. اے پاک نقصہ تیارے انہاں مریضاں واسطے جڑے لا علاج ہو تے گھرے آئے پائے ہوں. زندگی تو وڈے اوکھے ہوئیں اس دنیا تے رہنا پسند نہ کریں دے ہوئیں اگلے جہان جلدی پہنچنا چاہتے ہوئیں انہاں واسطے کوئی ایمرجنسی مریض ہوئے تے ایک خوراک میرے کول ہے پہ. او ذرا خوراک لکھاؤ چل ایک خوراک ویکھ لو باقی لا لو. ایک تا سائیں وے ایک گولی. ایک گولی نہیں. ایک جنہ گولی آجا. ایک گولی کا مظاہرہ کر لو. ایک گولی ڈاکٹر نہیں دیں دوں. نال کیپسول ہی ہو سی. ایک گولی. ایک گولی نال دوئی ہے درداں واسطے. تے مکمل خوراک ہوں دیئے اس کیپسول. زندہ باد حکیم منظور صاحب. لمنی کیشا نالے اے ہتھوڑے کمپنی دا چھربت ہے.